ہم تو ڈوبے ہیں صنم، تم کو بھی لے ڈوبیں گے۔ اج کل جیہڑا نا اوہ نہیں چلدا کہ اگر اک بندہ ڈبدا ہووے تے دوجا بچا لوے، نہیں، کہندے آ کہ جی اگر اسیں ڈبے تاں تینوں وی نال ہی لے کے جاواں گے۔ جی ہاں، گرفتاری توں پہلے پولیس دا مذاق اڑان والی اوہ جیہڑی انمول ہے، عرف پنکی جیہدا ناں دسیا جا رہیا ہے، ایہدا سارا دا سارا جیہڑا غرور ہے نا، اوہ خاک دے وچ ملیا میٹ ہو چکیا ہے۔ قانون نے جیویں ہی آپدا جیہڑا شکنجہ نا اوہ ٹائٹ کیتا تے ایہہ جیہڑی کوکین کوئین ہے، ایہدی ساری جیہڑی آکڑ ہے نا، اوہ منٹاں سیکنڈاں دے وچ غائب ہو گئی۔ ایہہ جیہڑی پنکی پہلے پولیس اہلکاراں نوں ویکھ کے ہسدی سی، دند کڈھدی سی اور جیہڑا نا اوہ لہرا بلکھا بلکھا کے چل رہی سی، اوہدا جیویں ہی جسمانی ریمانڈ ہویا، اوہدا ایہہ جھٹکا لگیا ہی سی کہ ساری آکڑ جیہڑی ہے نا اوہ نکل نکل گئی۔ عدالتی پیشیاں دے موقعاں دے اتے جیہڑا نا اوہدی جیہڑی چیخ و پکار ہے، اوہ ساریاں نے سنی ہے اور صاف صاف دکھائی دیندی پئی ہے۔ حوالات دی جیہڑی ہوا ہے نا، اوہ وڈیاں وڈیاں جیہڑے منہ آ نا، اوہ کھول دیندی ہے۔ تے حوالات دی ہوا کھاندے ہی موصوفہ نوں آپدی جیہڑی مظلومیت ہے نا، اوہ یاد آ گئی کہ ہائے، میں تاں بڑی معصوم ہاں۔ ہن جیہڑی پنکی ہے، ایہنے پولیس اہلکاراں دے جیہڑا نا اتے جیہڑا تشدد ہے کہ بھئی میرے تے کیتا گیا ہے، پولیس اہلکاراں نے تشدد کیتا ہے، ایہہ سنگین الزام لا دتا ہے۔ اور رو رو کے دعویٰ کردی پئی سی کہ ایہدے کولوں زبردستی ایہہ کہلوایا جا رہیا ہے کہ جی میں بنی گالہ جاندی سی مال مول سپلائی کرن واسطے، ایہہ مینوں مجبور کیتا جا رہیا ہے۔ کی ایہہ واقعی کوئی سیاسی سازش ہیگی ہے یا فیر آپدے گناہاں دے اتے پردہ پاؤن واسطے اک نواں ڈرامہ، اک نواں شوشہ؟ اس سوال نے پورے ملک دے وچ اک نویں بحث چھیڑ دتی ہے۔ حقیقت ایہہ ہے کہ اس ہائی پروفائل کوکین ڈیلر دے نیٹ ورک دے خلاف ہن قانون نافذ کرن والے ادارے پوری طرح حرکت چ آ چکے۔ ذرائع کوٹ کردے پئے آ کہ ملک بھر دے وچ وڈے پیمانے دے اتے ہنگامی چھاپے مارے جا رہے نیں اور انہاں تازہ کارروائیاں دے دوران پنکی دی سب توں قریبی ساتھی، بیسٹ فرینڈ، BFF سمیت 20 ملزمان نوں حراست دے وچ لے لیا۔ اس نیٹ ورک دی اک اہم، اک جیہڑی ہور مہرہ ہے نا اک، جیہدا ناں کرن دسیا جا رہیا۔ اور نام سنو، ایہہ تاں انمول عرف پنکی ہے، کرن دا ناں سنو کہ کرن عرف بلیک اینجل۔ واہ! اوہدا شوہر وی جیہڑا نا اوہ پولیس دی گرفت وچ آ چکیا ہے۔ ذرائع ایہہ وی کوٹ کردے پئے نیں کہ ایہہ چھاپہ مار کارروائیاں لاہور، قصور، اسلام آباد اور اندرون سندھ دے مختلف علاقیاں دے وچ کیتیاں گئیاں نیں۔